آقا ماں دیاں زلفاں دے ہاتھ پھیر دینے نالے اتھرو ماں دے چہرے تے ڈگ دینے کہ رو کے کندنے اماں اکھاں کھول تیرا محمد پیاروں دائی اماں اٹھ سینے لالے میرے آقا رویا سمان دے فرشتیاں دیاں چیخاں نکل گئیاں ادھر سیدہ آمینہ دیاں اکھیاں کھل گئیاں کتابہ کے لکھے آؤں سیدہ آمینہ دیاں آخری بیلا آ گیا ادھر موت دے فرشتے آگئے کملی والے بھی امینہ یا آخری ہچکیاں آئیاں پڑھ کے کملی والے نے سینے لالے آؤ فرما دیاں سونے آؤں تینوں لوریاں حلیمہ بھی دتیاں نے تینوں لوریاں شیمہ بھی دتیاں نے تینوں لوریاں من بھی دینیاں نے آجا جا کی وری ماں کھلو لوری لے لے سیدہ آمینہ کملی والے نو دودی چلائیں کدے لب چھم دیاں نے کدے رخسار چھم دیاں نے کدے متھل چھم دیاں نے جڑے ویلے آؤ خری ہچکی آئی کملی والا چکے میں امن دی گودی چ رکھے آؤ فرما دیا نہیں میں امن میں ٹر چلی آؤ نیتا باپ کوئی نہیں اجماری چلی آؤ کنہ دیا ماما بچپن جٹھر جا دیا نے اولادا نکران جی بیک رون دیا نے او پتر دیوانا نہ لگ کھرون دے نے فرما دیا میں ٹر چلی آؤ میرا محمد روے نا سیدہ آمینہ پاک دی شادی ہوئی نا حضرت عبداللہ دے نال او بھی حسن دا تاجدار تے او شرم و حیا دے ملک دی تاجدار باپ دا نا عبداللہ ہے تے ماں دا نا آمینہ ہے عبداللہ دا مانی اللہ دا بندہ تے آمینہ دا مانی ایمان والی نوجوانوں سیدہ آمینہ فرما دیا جدو میں عبداللہ نو ویکھیا تے ایڈا سونا امام جلال الدین سیوطی فرما دے کملی والے دے ابو جی ایڈے سونے سن کہ جدو حضرت آمینہ نال شادی ہوئی تے مکہ دیاں 300 عورتاں دکھے چ مر گئیاں 300 عورتاں دے دماغی توازن بگڑ گئے جڑیاں حضرت عبداللہ نال شادی کرنا چاہ دیا سن میں بس آئی کماں گا او جدے پیچھے مصر دیاں بیبیاں انگلیاں کٹ لین او یوسف ایڈا سونا ہے تو جدے پیچھے عرب دیاں 300 مر جانو کنہ کو سونا ہوئے گا او جدے پیچھے عرب دیاں 300 مر جاون او عبداللہ کنہ کو سونا ہوئے گا حضرت عبداللہ نہ شادی ہوئی تے سیدہ آمینہ فرما دیا میں مقدرہ تے ناز کراں کہ وادی بطحا دا یوسف عبداللہ میں نو ملے آئے ایک مصر دا یوسف ہے ایک وادی بطحا دا یوسف ہے فرما دیا مقدرہ تے ناز کراں حضرت عبداللہ فرما دیا میں اس گل تے ناز کراں کہ عفت طہارت پاکیزگی دی تاجدار آمینہ رب نے میرے حصے واسطے رکھے سی گرامی قدر حضرات نکاح نو 3 مہینے گزرے ایک دن نبی کریم دے دادا جی گھر آئے تے آ کے حضرت عبداللہ نو بٹھا کے فرما لگے پتر تو میرے 10 پتراں چوں سب تو چھوٹا بھی ہے سونا بھی ہے تے لاڈلا بھی ہے پر ہم تو بیٹا شادی شدہ ہیں تے کو کاروبار کریے عرض کی تھی ابا جان سر تسلیم خام جو مزاج یار میں آئے عرض کی تھی بابا میں حاضر ہاں فرمایا بیٹا میرا قافلہ ملک شام مل تجارت جا رہے میرا دل کرتا ہے کہ ایس واری قافلے دی رہبری تسی کرو ایس واری قافلہ تسی لے کے جاؤ حضرت عبداللہ تیار ہو گئے عرض کی تھی بابا میں حاضر ہاں سیدہ آمینہ پاک نو خبر ملی تے کمرے دی نکرے چ بیٹھ کے رو رہی ہیں حضرت عبداللہ کمرے چاہے تے رو کے کہنے لگی میں تے اجے رج کے ویکھیا بھی نہیں حضرت عبداللہ فرما لگے 1 مہینہ ملک شام جاندیا لگ دے 1 آوندیا لگ دے 1 مہینہ میں ملک شام گزاراں گا آمینہ 3 مہینے بعد ملاقات ہوگی گی سیدہ آمینہ نے روندیا حضرت عبداللہ نو وداع کیتا قافلہ مکہ تے ٹریا تے مدینے دے وچوں گزر کے ملک شام جانا سی جدو مدینے چ گزر ہویا تے حضرت عبداللہ نو خیال آیا کہ تے میرے نانکے بھی نے تے میرے سسرال بھی نے 3 مہینے جے شادی نو ہوئی ہے تے میں تھوڑے دن اپنے سسرال رک جاواں آپ رک گئے اج میں ساڈے دور وچ کرونا دی وبا پھیلی تے لوگ فوت ہو گئے جدو حضرت عبداللہ مدینے ٹھہرے انہاں دناں وچ مدینہ طیبہ تے ارد گرد بخار دی وبا پھیلی لوگاں نو بڑا شدید بخار ہو گیا حضرت عبداللہ مدینے رکے تھے آپ نو بھی بخار ہو گیا اتنا شدید بخار ہویا کہ بخار دی شدت دے نال حضرت عبداللہ 25 سال دی جوانی چ نکاح تو 3 مہینے بعد مدینے فوت ہو گئے نان کے تے سسرال والے مدینے قبر بنا کے مکے پیغام بھیج دیتا
ادھر مکے سیدہ آمینہ انتظار کر رہی ہیں. مکے جدو پیغام حضرت عبداللہ دے وصال دا پہنچے آتے مکے چ کوہرام مچ گیا. لوگ چیخا مار کے روگے کہ وادی بطحا دا یوسف چلا گئے، کعبے دے متولی دا لاڈلا پتر ٹر گئے. ادھر سیدہ آمینہ نو یہ کوئی خبر نہیں تھے، سارے اس گل دے پریشان نے. آمینہ نو کون دسے گا؟ ایک دن حضور دے دادا جی روندے گھر آئے تھے، آکے سیدہ آمینہ دے سر تے ہاتھ رکھے نا تے بڑی شفقت نہ فرماتے نے بیٹی آمینہ صبر کری. فرماتی کہ میں نے انج لگے جو میں کلیجہ منو آ رہے تھے رو کے فرمان لگیاں ابو جی کادا صبر کرا. آپ نے فرمایا بیٹی آمینہ جی دیوں ڈیکھا کرنی ہونے ہونا کوئی نہیں. ساڑھا عبداللہ دنیا تو ٹر گئے نے دلدار دلان دے پتنوں چکے محرا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراں بھائی اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراں. سیدہ آمینہ چیخ مار کے بے ہوش ہو گئیاں. نوجوانوں سیدہ آمینہ دے دل دی دنیا اجڑ گئی. دنیں بھی رو دیاں رات بھی رو دیاں نہیں. آوازہ مار کے کہندی عبداللہ کدھروں آ جا اجے تے میں رج کے بیکھے آئی نہیں. دنیں بھی رو دیاں رات بھی رو دیاں. دنیا ڈاڑی تے اسیاں ماڑے آئے ڈر دے اف نہیں کر دے آئے اے ٹر جاؤن محبوب جنا دے آئے انہا جون دے آئے تینا مر دے. سیدہ آمینہ جنہیں بھی رو دیاں رات بھی رو دیاں. ایک رات نبی کریم دے دادا جی نے رو دیاں ویکھ لے آؤ. ادھی رات ویلے کعبے دے اندر آ گئے. کعبے دے پردے پھڑ کے عرض کر دینے کعبے والے آؤ میرے 10 پتراں جو لاڈلا ٹر گیا. عرض کی دیا اللہ بڑے رو گیا صبر کر جاواں گیا. یا اللہ آمینہ جوانے روندی ویکھی نہیں جاتی. عرض کی دیا اللہ آمینہ نے کہ پتر دے دے او دیاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جان میرے دل نو بھی سکون آ جائے. فرما دینے ادھی رات ویلے روندیاں دعا کر رہے آؤ. فرما دینے روندیاں میری اکھ لگ گئی. ایک سونا جا بابا خواب دے اندر آیا کہنے لگا عبدالمطلب رومین آوا نالے کعبے چویا باد آئی. تو تے دعا پترا تو ایک پتر مانگ کے دعا دلان دا سکون پیا مانگنے. اسا آمینہ نو پتر دینے جیڑا دعا جہانا دا سکون ہوئے گا. ادھر نبی پاک دے دادا جی دعا کر رہے. ادھر سیدہ آمینہ فرما دیا نے جمعہ دی رات فرما دیا رجب المرجب شریف دا ماہ مکرم فرما دیا رو دیا ادھی رات ویلے میری اکھ لگ گئی. ایک سونا جا بابا میرے خواب دے اندر آیا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر. فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا. بابا کہنے لگا بیٹی رونا میں تینوں مبارک دینا آیا. فرما دیا بابا جیدہ سائیں ٹر جائے انہوں کبھیوں مبارک پیا دینا. بابا کہنے لگا بیٹی رونا میں مبارک دینا آیا محمدی ماں پڑھن والی ہیں. فرما دیا میں پوچھیا بابا جی تسی کون ہو؟ فرمایا بیٹی منوں لوکی آدم آنکھ دے آئے نہیں. فرما دیا بابا تے چلا گیا میں سویرے اٹھ کے اپنے بیڑے جے پھر نہیں آؤ. جیڑا پتھر میرے قدمان دے تھلے آدھا ہے او منوں چب دئی نہیں میں قدم رکھنی پتھر بگل کے موم بن جاندہ ہے. فرما دیا اور پتھرانوں کی ہو گیا. نکا جیا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے دے اسی پہ بگلنے محمد آلین دے پڑیاں پگل جانا.
اجے تے اسی پگھلنے ہاں وہ آ گیا تے ویکھی بڑیاں بڑیاں پگھل جانے ہیں، پھر بڑے بڑے پگھل گئے، جیڑا ویکھدا وہی پگھل جاندا ہے، جیڑا ویکھدا وہی پگھل جاندا ہے۔ نالے پتھر بول کے دسنا چاہتے ہیں آمینہ تے بھی گوچ او ہونا جنہیں پتھراں تو بھی کلمے پڑھا لینے ہیں۔ میں ایک کہنا پتھران اعلان کر کیا گیا ہوگا او پتھران تو کلمے پڑا جاندہ ہے کہ سکیاں کھجوراں اگا جاندہ ہے، اوٹ بیڑے ترا جاندہ